آپ حضرات کے سامنے اپنے خیالات عالیہ کا اظہار فرما رہے تھے۔ شان صحابہ و شان اہل بیت اپنے مخصوص انداز میں حضرت مولانا قاری احمد حسن ساجہ صاحب دعا کرے اللہ تعالیٰ ان کی حفاظت فرمائے، اللہ رب العالمین ان کے علم میں خطابت میں اللہ رب العالمین اضافہ فرمائے۔ اب آپ حضرات کے سامنے بلا تخیر میں آپ حضرات کے سامنے خطاب کے لیے دعوت دوں گا حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب کو۔ وہ اپنے مخصوص انداز میں اپنے خیالات عالیہ کا اظہار فرمائے۔ حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ تساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آمان دی، اور جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی۔ آمن حدیث پیغمبر دی، تینوں عظمت ملے سلام دی۔ اللہ تعالی دی حمد و ثنا
ابھی حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہیں۔ بے شمار لاتعداد درود و سلام امام اعظم مرشد اعظم امام دین محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ حضرات رات دا کافی سارا حصہ بیت چکا ہے۔ سالانہ عظیم و شان کانفرنس مسجد انتظامیہ جماعتی نمازی میاں محمد اسلم صاحب حافظہ اللہ تعالی، خطیب اسلام قاری محمد شہباز بلوچ صاحب، فضیلت الشیخ محمد افضل صاحب، مسجد انتظامیہ جماعتی نمازی تساں تمام بھائی جن بھائیوں نے محنت محبت کوشش کیتی ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر ہر بھائی دا پیار قبول فرمائے، اس پروگرام میں ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے۔ اچھی آمین کہہ دے۔ علاقہ برد معزز علماء تشریف فرمان ہے، فاضل نوجوان قاری عبد الرحمن عابد صاحب حافظہ اللہ تعالی، مولانا عبد الرزاق صاحب، اسی طرح علاقہ برد معزز علماء اور میرے تو قبل خطیب پاکستان بلبل قرآن قاری احمد حسن ساجد صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی بڑی شاندار گفتگو فرما چکے ہیں۔ اور پھر بابا تبلیغ خطیب پاکستان مناظر اسلام حضرت مولانا محمد عبداللہ نصار صاحب حافظہ اللہ تعالی، ڈاکٹر سیف الرحمن عاصم صاحب، سیف الرحمن توحیدی صاحب، مولانا محمد صدام ربانی صاحب، مفتی جماعت مفتی اعظم فضیلت الشیخ مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی، ناظم تبلیغ مرکزی صوبہ پنجاب، تمام معزز علماء مہمان علماء، اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے۔ حضرات منٹاں والی گفتگو توجہ میری طرف رہے، نبی پاک دی بات بھی سچی، حضور دی ذات بھی سچی۔ نبی پاک دی زبان چو جڑے الفاظ نکل جان او انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نے، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی، گج کے بولو حدیث بھی وحی، قرآن بھی حق اور سچ ہے تے نبی پاک دی ایک ایک بات بھی حق اور سچ ہے۔ قرآن پاک دی ایک آیت اندر جڑا شک کرے ایک کفر ہے، او بندہ ایمان تو خارج ہے۔ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کسے ایک حدیث اندر شک کرتا ہے اے بھی کفر ہے، او بندہ بھی ایمان تو خارج ہے۔ حضرات قرآن بھی سچی کتاب ہے، ایک ایک آیت حق اور سچ ہے، نبی پاک دی ایک ایک بات بھی حق اور گج کے بولو حق اور سچ ہے۔ توجہ میری طرف رہے، پیارے آقا دی زبان چو جڑے الفاظ نکل جان او انج نے جویں قرآن پاک دیاں ایتاں، نہ قرآن پاک دیاں ایتاں دے اندر شک ہے، نہ نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے۔ مرشد پاک خود بھی سچے، بات بھی سچی، ذات بھی سچی، کائنات دے لوکاں دیاں باتاں دے اندر شک ہو سکتی ہے، پیارے آقا دی زبان چو نکلے الفاظ انہاں اندر شک دی گنجائش بھی، جڑا شک کرے وہ ایمان تو فارغ ہو جائے گا۔ پیارے آقا دی کسی بھی بات اندر شک دی گنجائش نہیں۔ قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی، خود قرآن کہہ رہے ہیں حضرات، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی، فرمایا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔
اللہ پاک قسم چک چک کے فرما رہے نے کہ آمینہ دے لال سراتے مستقیم تے نے ہدایت جنت دے رستے تے نے قرآن اند وما ینطق عن الہوا آمینہ دے لال اپنے دل دماغ دی تمنا با مطابق نہیں جے بول دے بلکہ قرآن کہی جاندہ ان ہوا الا وحی قرآن بھی وحی تے نبی پاک دی بات بھی وحی حضور وحی دے پابند نبی نے جدو بول دینے موتی رول دینے امام کائنات دی زبان تے جڑے الفاظ جاری ہو جان او انج جویں قرآن دیاں ایتاں پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگ دئی نہیں او دل نبی دے پیار کولوں رج دئی نہیں ایڈا سونا اس جگ وچ لب دئی نہیں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن حضور دیاں باتاں انج نے جویں قرآن دیاں ایتاں نے حضرات ادھر میری طرف ویکھیا جے میں پہلی گزارش کرن لگا آمینہ دے لال اپنی زبان چو پشین گوئی فرما دین یا مستقبل دی خبر بیان کرن جیڑی گل آمینہ دے لال کر دین دینے او گل حق ہے سچ ہے او باتاں پوریاں ہندیاں نے دلیل کیے بیت اللہ شریف اللہ تو انہوں مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے آمین کہہ دیو حضرات بیت اللہ شریف ہے میرے پاک پیغمبر دا ایک دن دل کیتا میں بیت اللہ دے اندر جاواں اور نوجوانوں بابیو میری طرف ویکھیا جے گل ذرا دھیان نہ سنیا جے حضور دا دل کردا پہ آئے میں بیت اللہ دے اندر داخل ہوواں بیت اللہ نو تالا لگیا ہویا تے بیت اللہ دے تالے دیاں چابیاں حضرات عثمان بن طلحہ دے کول نے بیت اللہ دیاں چابیاں عثمان بن طلحہ دے کول میرے آقا فرماندے نے عثمان پیاریا لیا بیت اللہ دیاں چابیاں دے دے اے تالا کھول دے میرا دل کردہ میں بیت اللہ دے اندر جاواں حضرات گل سنیا جے عثمان آندہ سونےوں تو آڈے تے پابندی لگائی گئی مکے والے ہیں پابندی لائیے دنیا کائنات نو چابیاں دے دیتیاں جان گیاں ساری دنیا لی تالے کھل جان گے تو اڈے واسطے بیت اللہ دا تالا نہیں کھلے گا میں چابی نہیں ہوں دینی میرے آقا فرماندے نے میرا جی کر دے چابی میں نوں دے دے انہیں منع کیتا انکار کر دیتا اور سنو کلاس والے دیو بازیو ایتھے نبی پاک نے خبر بیان کیتی پشین گوئی کیتی ہے میرے آقا فرماندے نے عثمان آج تو میں نوں بیت اللہ دیاں چابیاں نہیں دے رہے ہیں ایک وقت آئے گا اے بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ اندر ہون گیاں حضرات نبی پاک نے اے گل بیان کر دیتی آج تو میں نو چابیاں نہیں دے رہے ہیں ایک وقت آئے گا اے بیت اللہ دیاں چابیاں میرے ہاتھ اندر ہون گیاں عثمان بن طلحہ کہن لگا سونےوں مکے والے مر جان گے قریشی کتے ہون گے نبی پاک فرماندے نے قریشی اپنی اکھاں نال منظر ویکھن گے میرا رب مینوں بیت اللہ دیاں چابیاں عطا کر دے وے گا میرے رب نے چابیاں میں نو عطا کر دینیاں نے ہن گل دھیان نہ سنیا جے اے گل نبی پاک نے بیان کر دیتی ہے وقت گزر گیا حضور مکیوں ہجرت کر کے مدینے چلے گئے حضرات کچھ عرصہ گزر جاندہ ہے اللہ پاک نے آرڈر کیتا ہے رمضان دا مہینہ 10,000 صحابہ نو نال لے کے نبی پاک مکے آئے نے مکہ فتح کرن واسطے آئے
اللہ پاک نے مکہ فتح کر دیتا ہے حضرات 10,000 دا لشکر نبی پاک دے نالے شاہانہ لشکر جدو داخل ہویا نا حضور بیت اللہ دے اندر تشریف لے آئے میرے آقا فرماندے نے بلال کتھے وے رسی اللہ تعالیٰ نو حضرت بلال نبی پاک دے کول آئے آقا فرماندے نے بلال پیاریا بیت اللہ دی چھت چڑھ جا اذان دے دے اے بلال بیت اللہ دی چھت چڑھ کے اذان دے دے بلال بیت اللہ دی چھت چڑھ کے اذان دے رہے ہیں سیدنا بلال دیاں لتانو رسے پا کے کسیٹن والے بلال دیاں لتان تے ڈانگا مارن والے سوٹے مارن والے بل دی آگ تے انگاریاں کوئلیاں تے گھسیٹن والے اے منظر ویک کے نیویں پا کے کھڑے نے حضرت بلال بیت اللہ دی چھت چڑھ کے اذان دے رہے میرے آقا فرمان دے نے عثمان بن طلحہ کتھے وے عثمان آیا ہے حضور فرمان دے نے عثمان ایدر لے آ بیت اللہ دیاں چابیاں انہیں چابیاں نبی پاک دے حوالے کی دیاں خود نیویں پا کے کھڑا ہے میرے آقا فرمان دے نے عثمان اکھاں اتانو چک کے ویکھ میں تینو آکھیا سینا میرا رب میں نو بیت اللہ دیاں چابیاں دلائے گا اے ویکھ لے بیت اللہ دیاں چابیاں میرے کول آ گئیاں نے عثمان نالے روئی جاندہ ہے نیوی پا کے آندہ سونیوں جمیں تسا فرمایا سی اللہ پاک نے توڑیاں باتاں سچ کر دکھلائیاں نے توڑیاں ساریاں باتاں پوریاں ہو گئیاں اور نبی پاک دیاں باتاں کیوں نہ پوریاں ہوں دیاں وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا صَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ حضرات قرآن نے پاک دیاں جویں ایتاں نے انج نبی پاک دیاں باتاں قرآن دیاں باتاں بھی سچیاں تے نبی پاک دیاں باتاں بھی بولو سچیاں حضرات دوجی حدیث سنیا جے امام کائنات جناب محمد صلی اللہ ذرا سارے پر درود پڑھو صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا ذرا بان کھڑی کر کے کہہ دیو صلی اللہ پتہ لگ جائے تساں جاگ دیو ذرا دونوں بازو کھڑے کرو گوڑے چھڑ کے کوئی کہہ دیو صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ تساں جاگ پہ اللہ پاک تو انہوں سلامت رکھے ادھر میری طرف کھڑا سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا اللہ دی بات زمانے وچ اللہ دی بات زمانے وچ ہے چرچا یام محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اگلا جملہ بڑا کمال زار مال دی اس نو لوڑ نہیں زار مال دی اس نو لوڑ نہیں کسے شہ دیو تھے تھوڑ نہیں زار مال تے شائیاں بھول بیندہ زار مال تے شائیاں بھول بیندہ جو بڑھتا غلام محمد دا
جو بنتا غلام محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم حضرت بلال نو ڈانگا وج رہی ہیں حضرت بلال نو مار پہ رہی حضرت بلال ڈانگا کھا کے مارا کھا کے کئی جاندہ ہے ہر ستم گوار ہے جگدا ہر ظلم گوار ہے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا ہر ستم گوار ہے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نعرہ سرعام محمد دا نعرہ سرعام محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا اللہ دی بات سمانے وچ اللہ دے بات سمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اگلا جملہ بڑا کمال میرے تیرے مرشد پاک کل جیڑا بندہ آ جاندہ ہے پھر جان جوگا نہیں رہندہ سنگ دل بھی کول جے آ جاندے سنگ دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے سب تو وکھرا نام محمد دا حضرات میں بات عرض کر رہے ہیں وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ بَمَا غَوَا وَمَا يَلْتِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ پھر کہہ دیو ذرا سپیکر والا پائی اندی ایکو ذرا کٹ کر کے ساتھی آواز کھولو ساتھی آواز ذرا کھولو اور کھولو آواز اے ایکو شور کٹ کرو آواز سادہ کھولو حضرات ادھر میری طرف دیکھے جے میں گزارش کر رہے ہیں نبی پاک دیاں باتیں ہیں جنہیں جویں قرآن دیاں ایتاں ایک وری کو سبحان اللہ حضرات نہ قرآن پاک دیاں ایتاں دے اندر شک نہ نبی پاک دیاں باتاں دے اندر شک حضور دی زبان چو جڑی خبر نکل جائے او حق ہے سچ ہے دین ہے شریعت ہے ادھر میری طرف دیکھنا ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرات میں دوجی خبر بیان کرن لگا امام کائنات دا دماد علی رضی اللہ تعالیٰ عنہ فرات دے کنارے جا رہے نے عبداللہ بن نجی سروید دے راوی نے حضرت علی پاک رون لگ پہ علی پاک رون لگ پہ رو کے اندے نے ابو عبداللہ فرات دے کنارے صبر کری فرات دے کنارے صبر کری ابو عبداللہ بیان کر دینے علی جی امیر المومنین کی گلے کیوں روئی جاندے ہو پریشانی کی ہے حضرت علی پاک فرمان دینے ایک دن تو پیر دا ویلا آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے میں کول گیا حضرت علی رضی اللہ تعالیٰ نو بیان کر رہے آندے نے دوپہر دا ویلا میں نبی پاک دے کول حاضر ہویا حضور دا چہرہ رنگ اڈیا ہویا نبی پاک پریشان نے انتہائی غم زدہ نے علی پاک فرماندے نے سونےو کیوں پریشان ہو محبوبہ تو انو کنے روا دیتا اکھاں جو موتیاں جیسے آنسو ڈل دے پہ آقا فرماندے نے علی میرے کل جبرائیل آیا ہے جبرائیل میں نو آکے خبر دے رہے ہے جبرائیل آندہ سونےو فرات دے کنارے میدان کربلا دے اندر تو آڈے نواز حسین رضی اللہ تعالیٰ عنہ نو ساتھیاں سمیت شہید کر دیتا جائے گا نبی پاک فرماندے نے علی جی میں اپنے دوترے نواز حسین دی شہادت دی خبر سن کے رون لگ پیاواں حضرت جبرائیل آندے نے محبوبہ جے اجازت دیو میں تو انو کربلا دی مٹی سنگا دینا وا نبی پاک فرماندے نے ضرور جبرائیل حضرت جبرائیل نے ہاتھ لمبا کیتا کربلا دی مٹی روگ پریا تے نبی پاک نو سنگایا آقا فرماندے نے علی میں مٹی سنگیے میں نو اس مٹی دے اندروں حسین تے حسین دے ساتھیاں دی خون دی خوشبو آ رہی ہے رضی اللہ تعالیٰ نو امیاں میرے پاک پیغمبر نے اپنی زندگی اندر حضرت حسین دی شہادت دی خبر علی پاک نو دیتی ہے دوجی روایت دے راوی عبداللہ بن عباس میں دسنا چاہنا او خبران جڑیاں نبی پاک نے اپنی زندگی اندر بیان کیتیاں کربلا دے میدان اندر 61 ہجری محرم دی 10 تاریخ نو اللہ پاک نے حرفنوں گلاں پوریاں کر دیتیاں نے نبی پاک دا نواسا حسین کربلا دے اندر شہید ہو گیا حضرات سیدنا حسین کون نے ایک باری سارے مل کے کہہ دو رضی اللہ بولو ذرا رضی اللہ تعالیٰ نو چین دین دے قرار دین دے بینا حسین دا سینہ ٹھار دین دے ذرا کو سبحان اللہ چین دین دے قرار دین دے بے نام حسین دا سینہ ٹھار دین دے او کو نانا موڑے آتے چیندہ او کو نانا موڑے آتے چیندہ سو رب دیو بو سے دیندہ زبان چسا کے بھوکو تار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے ماشاء واہ جی واہ ایک بزرگاں نے ماشاءاللہ بڑی محبت دا اظہار کیتا ہے تے اے جڑے اس پیسے بیٹھنے دم کران آئے نے اے انشاءاللہ تقریر دے بعد انہوں دم کران گے تقریر نہیں سنن آئے ویندے پینے جی میں بندہ دم کران نہیں آیا ہوں طویل ہے واسطے چین دین دے قرار دین دے بے نام حسین دا سینہ ٹھار دین دے حسین دے دیوانیاں دے اندر اپنا نام لکھوا لو ذرا باں کھڑی کر کے ایک باری کہہ دیو سبحان اللہ اور ساڈا عقیدہ تے ایمان ساڈا عقیدہ تے ایمان حسین کربل وچ پڑھیا قرآن اور میرا عقیدہ تے ایمان کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او بچھاڑ دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے چین دیندے قرار دیندے بے نام حسین دا سینہ ٹھار دیندے اور نام حسین دا پیارا نیارا
نام حسین دا پیارا نیارا ہو چنگا لگدا اندے نانے دا نارا اور نام حسین دا پیارا نیارا ہو چنگا لگدا اندے نانے دا نارا جگر مومن دا او ٹھار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے چین دیندے قرار دیندے بینام حسین دا سینہ ٹھار دیندے رسی اللہ تعالیٰ نو حضور نے جڑی اپنی زندگی اندر خبران بیان کیتیاں 10 محرم 61 ہجری نو وہ باتاں پوریاں ہو گئیاں کیوں نہ باتاں پوریاں ہوں دیاں ان ہوا الا وحی حضرات میری طرف کھیا جے امام کائنات اپنی زبان چوں جیڑی خبر بیان کر دین میں 2 حدیثاں سنائیاں 2 اور سنو پھر بات ختم کریے میرے پاک پیغمبر جیڑی گل بیان کرن وہ بات پوری ہو جاندی حق اور سچے ربیع الاول دی 12 دن سوموار دا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ یہ دن سوموار دا جے حضرات میرے پاک پیغمبر دی رحلت دا دن اس دن دنیا تو نبی پاک تشریف لے گئے سوموار دا دن نے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ اور بیٹیاں والے ہو تیاں والے ہو اے سنیا جے تیان نال امام کائنات دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے ابو جی دے کول تشریف لے آئیاں نے کہ میرے پاک پیغمبر نے فرمایا بیٹیے میں تیرے نال ایک گل کرنا چاہنا بیٹی آندھی ہے جی ابو جی باپ نبی پاک نے سرور کائنات نبیان دے نبی آخری نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی فاطمہ نو جڑی پہلی گل کی تھی فرمایا بیٹیے میں تیرا بابا دنیا چھوڑ کے جا رہے ہیں دنیا چھوڑ کے جا رہے ہیں میں اللہ پاک دی ملاقات نو پسند کر لے ہے اور میری تیری جدائی ہون لگی ہے نبی پاک دی وفات دا تذکرہ رحلت دا تذکرہ بیٹی فاطمہ رون لگ پئیاں امام کائنات دی رحلت دا تذکرہ قرآن نامد ہے انکا میتون و انہم میتون نبی پاک دی وفات دا تذکرہ قرآن دا ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین نبی پاک دی وفات دا تذکرہ قرآن اندہ وما محمد الا رسول قد خلط من قبل الرسول افائے مات او قتلن قلبتم علا آقابکم ومن ينقلب علا عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین آمینہ دے لال دی وفات دا تذکرہ حضور فرمان دینے بیٹی فاطمہ نی میری دھیے میں تیرا باپا ان قریب جدائی دین والا ہوں اے پہلی خبر نبی پاک نے پہلی گل کی تھی تے بیٹی فاطمہ رون لگ پئی حضرات گل سنے آنجے نبی پاک نے رون دی بیٹی نو دوسری گل کر دیتی ہے فرمایا بیٹی صحیح البخاری جے ایدر میرے قریبا آقا فرمان
فرماندے نے بیٹیے میں تیرا بابا جدوں دنیا تو چلا جاواں گا میرے بعد میرے خاندان وچوں میرے گھرانے وچوں سب تو پہلا جنت اندر تو میرے نال آ کے ملاقات کریں گی۔ اے دوجی خبر پہلی خبر اندر نبی پاک نے اپنی رحلت دا وفات دا تذکرہ کیتا ہے، امیاں دوجی خبر اندر سیدہ فاطمہ دی وفات دا تذکرہ۔ اے دو گلاں بیان کیتیاں تے دوویں گلاں پوریاں کیویں ہوئیاں۔ اے ربیع الاول دی 12 اونٹ دے بچے دے پاؤں جدو جل دے نے شدت چاشت دا ٹائم ہویا، میرے تیرے مرشد پاک نے دونوں ہاتھوں تانو کر لے آقا پڑھی جاندے نے اللہم بالرفیق الاعلی۔ او کلاس والے دیو باسیو حضور دی زبان تے الف جاری نے اللہم بالرفیق الاعلی۔ اور 12 ربیع دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی۔ حضور دنیا تو تشریف لے گئے، ربیع الاول دی 12 نو نبی پاک دی رحلت ہو گئی، آپ تشریف لے گئے تے بیٹی فاطمہ رو رہیاں نے زارو قطار۔ امیاں ادھر میری طرف دیکھے آجے، اے بیٹی کیوں نہ روے جندہ باپ دنیا تو چلا گئے تے باپ عام نہیں ہو نبیاں دا نبی ہے۔ حضور دنیا تو گئے نا بیٹی فاطمہ رو رو کے نڈال ہو گئی، اے تے سکی بیٹی ہے صحابہ دا کی حال ہے۔ ادھر ویکھے آجے گل سنے آجے ایک بکریاں دا چھیڑو ہے، اے بکریاں لے کے جا رہے ہیں، کدی ڈگ دائے کدی کھڑا ہوندہ ہے، کدی ڈگ دائے کدی کھڑا ہوندہ ہے۔ حضرت ابو بکر صدیق بیندے نے رضی اللہ تعالیٰ عنہ اور بکریاں والے یار تو کدی ڈگنا ہے تے کدی کھڑا ہونا ہے گل کیے اے رو کے آمدہ چاچا کیا تسا نہیں ہو جان دے آمینہ دے لال سانو یتیم کر گئے نے نبی پاک دنیا تو چلے گئے نے۔ حضرت ابو بکر دیاں تائیں نکل گئیاں، ایتھوں دوڑ پہ اپنی بیٹی عائشہ دے کرے آئے رضی اللہ تعالی عنہ حجرہ ایسا اندر میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا جسد پاک سیدہ عائشہ تے حجرے اندر تے میرے آقا دے چہرے تے سفید یمنی تاری دار چادر دیتی ہوئی ہے۔ ابو بکر روندے روندے نبی پاک دے کول آئے نے اینج چہرے تو کپڑا ہٹائے ہیں، ابو بکر نالے روئی جاندے نالے نبی پاک دا متھا چوم دائے تے متھا چوم کے ابو بکر رو کے آندہ کیے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے اور ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی میں نو سونے رفیق نے۔ ابو بکر روندے پہنے ایک بندہ دوڑ کے آیا آندہ امیر المومن ابو بکر جی رضی اللہ تعالیٰ عنہ جی عمر نو پتہ نہیں کی ہو گئے ہیں، عمر تلوار پکڑ کے مسجد نبی اندر کھڑا ہے۔ عمر کہہ رہے ہیں جیڑا بندہ کہے گا نبی پاک دنیا تو چلے گئے میں ان دی گردن اڑا دیاں گا۔ حضرت ابو بکر مسجد اندر آئے خطبہ دیتا ہے قرآن پاک دا اے مقام پڑھیا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا ماتا او قتلن قلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔
حضرت سیدنا ابو بکر صدیق نے جدو قرآن پاک دا اے مقام پڑھے ہے عمر دیاں لتاں جواب دے گئیاں زمین تے بہ گئے آندے نے مینو پتہ لگ گیا ہے حضور واقعہ دنیا تو چلے گئے انج لگ دائی جمیں قرآن دا مقام اج نازل ہوئے ہیں ایک بندہ اور دوڑ کے آیا ابو بکر جی بلال نبی پاک دے مؤذن پتہ نہیں کی ہو گئے ہے بلال تے گلیاں دے اندر ڈگدا پھردا ہے آؤ بلال نو سمجھاؤ حضرت ابو بکر اٹھ کے تر پہ حضرت بلال نو پکڑیا بلال اے نبی پاک دے مؤذنا اے بلال حوصلہ کر یار کی ہو گیا ہی بلال رو کے آندے نے ابو بکر اذان اندر جس مرشد دا نام ہوندہ ہے او مینو میرا مرشد نظر نہیں ہوندہ میں اذانہ نہیں دینیاں مینو ممبر خالی نظر آ رہے مسلح خالی نظر آ رہے ہیں میں مدینے نہیں ہو رہنا میرا مدینے ہونا دل نہیں لگدا ابو بکر فرماندے نے بلال اپنے آپ نو سامب اوے نبی دیو یارو میں بڑھا ابو بکر اور مزید صدمے برداشت نہیں کر سکدا اپنے آپ نو سامبو حوصلہ کرتے صبر کر حضرت بلال فرماندے نے ابو بکر میں امیہ دا غلام سا تو میں نو خریدیا اپنی غلامی لئی یا اللہ پاک دی رضا لی خرید کی آزاد کی تائی ابو بکر فرماندے نے بلال یار کنج دیاں گلاں کری جانے حضرت بلال فرماندے نے اوے ابو بکر پیاریا جے تو اپنی غلامی لی میں نو خریدیا سی میں بلال تیرا غلام تیرے حکم اجازت بغیر ایک قدم نہیں چکاں گا ابو بکر فرماندے نے بلال میں تے اللہ دی رضا لی خرید کے تینوں آزاد کیتے ہیں تے حضرت بلال فرماندے نے ابو بکر پیاریا آزاد بندے مرضیاں دے مالک ہوندے نے میرا مدینے دل نہیں ہو لگدا ہن میں مدینے نہیں ہو رہنا میں مدینے نہیں ہو رہنا حضرت بلال نبی پاک دی جدائی اندر روئی جاندے تے کئی جاندے او کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے او کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدا نہیں حضرت بلال رو رو کے کئی جاندے رسی اللہ تعالیٰ نو جدوں دا دفن کیتے احمد پیارے نو ہو گیا سنجا میں نو دیش بچارے نو ترس دیاں اکھاں اس نظارے نو پر او چند دسدا نہیں بلال روئی جاندے نے او کلاس والے دیو بازیو اے صحابہ دا حالے تے سکی بیٹی دا کی حال بندہ ہوئے گا جدوں ابو دنیا تو چلا گئے بیٹی دا کی بندہ ہوئے گا سیدہ فاطمہ دا سکا کوئی ماں جمعہ پراہ بھی تے کوئی نہیں جڑا اپنی پہن دے سر تے محبت نہ ہاتھ بھیر کے حوصلہ دے وے فاطمہ دیاں سکیاں پہنا بھی کوئی نہیں بہنا بھی پہلا فوت ہو گئیاں پرا بچپن اندر فوت ہو گئے امی ختیجہ بھی فوت ہو گئی ہے ایک کوئی ابو سی ابو بابا محمد صلی اللہ علیہ وسلم پوری کائنات دا سردار آج ابو جی محمد بھی دنیا تو چلے گئے تے سیدہ فاطمہ دن رات رو رو کے وقت گزارتی ہمیں خدا دی قسم لوگو نبی پاک دے بعد فاطمہ 6 مہینے زندہ رہی
ایک دن بھی ہسی کوئی نہیں. او میاں ہسے کیویں جیندا ابو ہی دنیا تے نہیں رہا تے بیٹی کیویں مسکرا سکدی ہے. یا اللہ جنہاں دے ماپے زندہ نے خدمت دی توفیق دے تے جنہاں دے تر گئے آخر دیاں منزلہ آسان کر دے. جندہ ابو زندہ ہے خدمت کریا کرو, جندہ تر گیا دعا کریا کرو. اے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو, کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب. باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو, کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو. اینا باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا, باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا. پتیاں پوت روندے جدوں باپ ٹر جاندے نے. پچھلے دنوں ایک نوجوان 33-34 سال دا روڈ ایکسیڈنٹ اندر فوت ہویا ہے. ماں جمیاں ویراں چکیا ہسپتال لے گئے. آندہ ویرو کوشش کر لو بچایا جاندہ جے بچا لو. انج لگتا ہے جی میں نہیں ہوں بچنا. 2-3 جگہ تو لات ٹوٹ گئی, بان ٹوٹ گئی, اے پیٹ دی اوپروں گڈی دا ٹائر گزر گیا. آندہ لگتا ہے مینوں میری زندگی بے وفائیاں کر دی نظر آ رہی. 3 وڈے پرا کول کھڑے نے. آندہ ویرو ایک گل کرنا چاہنا, کلاس والے دیو باسیو اس جوان دا میں جنازہ پڑھایا. خدا دی قسم ہے اگلی گل جدوں مینوں ساتھیاں دسی اس گل نے مینوں بڑا روایا, اس گل نے مینوں بڑا تڑپایا. اے جوان آندہ پراوو کوشش کر لو جے بچایا جاندہ جے بچا لو. تے رو کے جڑی نے اگلی گل کیتی. آندہ ماں جمیوں میری زندگی مینوں بے وفائیاں کر دی نظر آ رہی ہے. میرے 4 نکے نکے بچے نے, سب تو چھوٹا بچہ ماں دا جے دودھ پیندا ہے. تے رو کے آندہ میں دنیا تو جا رہا, میرے بچے آندہ میرے بعد کی بنے گا. ویکھ لو ابو نو اولاد دی کنی فکر ہوندی ہے. ایک باپ نو اپنے بچیاں دی کتنی فکر ہوندی. رو کے آندہ ماں جمیو ویرو میریاں یتیم بیٹیاں نے نکیاں نکیاں, جدوں میں دنیا تو چلا جاواں میریاں یتیم بیٹیاں دے سر تے محبت نہ ہاتھ رکھے آجے. میرے بچیاں نو ابو والا پیار دیا جائے. اے باتاں کردہ رب نو یاد کردہ دنیا تو تر گیا. خدا دی قسم لوگوں چاچے تائے جنہ بھی پیار دے لین ابو والی کمی پوری نہیں ہوندی. کدے سوچے ہے جدو خبر کرے بیوی کو لائی ہوئے گی بچیاں کل, اس عورت تے کیا بیت دی ہوئے گی, ان یتیم بیٹیاں دے دل تے کیا گزر دی ہوئے گی. ابو تر جائے نا خدا دی قسم میں بچے یتیم ہوٹلاں تے برتن مانج دے ویکھے نے. ابا تر گیا کردہ نظام جو چلانا ہے, بچے لاری اڈے جتیاں پالش کر دے ہوندے نے. تیاں پوتر روندے جدوں باپ ٹر جاندے نے. تیاں پوتر روندے جدوں باپ ٹر جاندے نے. لوکی یتیم آکھن دل کبراندے نے. حوصلے یتیمان دے تو آپی بدھاویں ربا. باپ
बाप दा विछोड़ा तू किसे नू ना पावी रब्बा। बच्चे बाप नाल जदों लाड लड़ाउंदे ने यतीम निमाने होके ले ले रोंदे ने। इन्हां वगदियां आंसुआं नू तू आपे ही सुकावी रब्बा। बाप दा विछोड़ा तू किसे नू ना पावी रब्बा। मेरे तेरे मुर्शद पाक दुनिया तो गए ना ते बेटी फातिमा अब्बू दी जुदाई अंदर रो रो के नडाल हो गई। तुसी जानते हो धीआं नू बेटियां नू अब्बू नाल ते प्यार ही अनोखा हुंदा है। ए पिछले दिनों दा वाकया, एक बुढ़ा जिहा लाल दाड़ी वाला बाबा शाहकोट लारी अड्डे चौक आजम लइए तू आया, लेट हो गया ते बस लेट हो गई, अद्धी रात नू उतरिया। पंजाब पुलिस दे नौजवान वीरां भाइयां पूछया बाबा जी क्यों परेशान हो, ते बाबा जी रो के आंदे ने मैं चौक आजम लइए तू आया, शाहकोट लारी अड्डा फैसलाबाद। आंदा जी मेरा पुत्र रहिंदा है 10-11 किलोमीटर दूर, गड्डी आखिरी चली गई, मैं लेट हो गया, मेरे कोल मोबाइल भी नहीं, मैं परेशान हाँ। पुलिस वाले भरांदे ने बाबा जी कोई फोन नंबर है ते पुत्र दा दिओ असी गल कराइए। बेटे दा नंबर दिता ना, बाप गल करदा करदा रोन लग पिया, मोतियां दी तरह आंसू हजरात अखां चू टपकदे पे ने। पुलिस वाले आंदे ने बाबा जी क्यों रोंदे हो। बाबा रो के आंदा मेरे पुत्र ने मैनू चिड़का मारियां ने। आंदा अद्धी रात नू बूथा चुक के तुर पे टाइम नाल क्यों नहीं आया। जंगल उजाड़ हनेरा रात नू मैं तेनू किवें लैना वा, इत्थे दफा हो मर खप जा, सवेरे बस आएगी ते बह के आ जाई। बाप आंदा मेरे पुत्र ने मैनू झिड़का मारियां ने ते मैं रोन लग पे। जाओ बदनसीबा, अद्धी रात दा वेला, ये सफेद दाढ़ी वाला लाल दाढ़ी वाला बाबा मेरे आका फरमांदे ने बुजुर्गां दा हया करया करो, इन्हां दा हया इंज जिवें आसमान वाले रब दा। इन्हें बदतमीजी की ते बाबा जी रो के मोबाइल वापसी पकड़ा देंदे। पुलिस वाले आंदे ने बाबा जी जी आखो असा तोड़ छड्ड आईए। आंदा मैं दोबारा बेइज्जती नहीं कराना चाहता, मेरे पुत्र ने झिड़का मारनियां ने, मैं ऐसे बदनसीब ते ना फरमान दे कोल जाके की करना है। उथे ही बह के रोन लग पिया। बेयारो मददगार रात का टाइम है। पुलिस वाले आंदे ने बाबा जी और कोई तेरा रिश्तेदार, ते बाबा रो के आंदा इस्लाम नगर एक पिंड है 10-12 किलोमीटर दूर, उथे एक मेरी बेटी भी रहिंदी है, एक मेरी धी बेटी भी रहिंदी है जी। बेटी का नंबर है, बाबा जी ने धी का नंबर दिता है। पुलिस वाले भाइयां बेटी का नंबर मिला के दिता ते अब्बू रो के आंदा नहीं बेटीए मैं तेरा बाबा फलां लारी अड्डे बस लेट हो गई, परेशान रुलदा फिरना वा। ते बेटे दियां मोबाइल अंदर ही ताइयां निकल गईयां। वे मेरे अब्बू अल्लाह करे तुहानू तत्ती वाह ना लगे बाबा, अल्लाह करे मेरी जिंदड़ी मेरी उम्र भी तुहानू लग जाए। बेटी दियां ताई निकल गईयां। और जिन्हां पुत्रां नू जमीनां देंदे हो, दुकानां ते वरासतां देंदे हो, जिन्हां पुत्रां दे नाम मकान करदे हो, ओ पुत्र ने झिड़का मारियां। अज जिस बेटी नाल लोग नफरत करते ने, जिस बेटी नू हार जान दे विरासत नहीं देंदे, ओ बेटी अब्बू जी ली अब्बू वास्ते बिस्मिल्लाह ते सदके जावां
आंदी है पुलिस वाले ओ वीरो मेरे अब्बू नू किते ना जान दिओ, असा हुणे ही लैण वास्ते आ रहे हैं। पुलिस वाले आंदे ने बहना असा पहुंचा देने। फोन बंद होया, 5 मिनटां बाद दोबारा फोन आ गया ते ए रो के आंदी है मेरा खामद नाल गल करो, मेरा खामद आ रहा, रब दा वास्ता मेरे अब्बू नू किते ना जान दिया जे, इत्थे रोक लो। बयान करन वाला आंदा है उस बेटी ने अद्धी रात नू अपने खामन दे तरले कीते, पैर फड़े होणगे वे मेरे सिर दियां साइयां किस्मतां नाल मेरे अब्बू नू रब ने ले आउंदा ही, जा मेरे अब्बू नू ले आ। जमीन ते अब्बू राजी, आसमान ते रब राजी। जिन्नी देर अब्बू घरे नहीं पहुंचिया बेटी ने बिस्तर ते कदम नहीं रखिया, बार बार राबते अद्धी रात नू अपने अब्बू ली खाने ते हजरात रोटियां तैयार कर रही है, खाने तैयार कर रही है। मैं दसना चाहना इन बेटियां नू अब्बू नाल मुहब्बत ही बड़ी हुंदी है। फातिमा रजी अल्लाह तआला अगे सुनते पैसो कारी अहमद हसन साजिद साहब हाफिज़हुल्लाह बयान करते रोटियां फातिमा पकाइयां, फरमाया मेरे अब्बू नू बुलाओ, अब्बू आएगा ते रल के खावांगे। ते जदों अब्बू दुनिया तू चला गया फातिमा दा पिछे की बनदा होएगा। ओए बाप दे सिर ते तियां मौजा मार दियां, बाप दे सिर ते तियां मौजा मार दियां, टुर जावन जद बाप ते भाबियां नहीं जान दियां। अपने वीर भी इन्हां दे आखे लगदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप बल्लां वर्गे प्यार दलां से लभदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप मरे ते सारे हौसले टह जांदे, पुत्र तियां विच मुसीबतां पै जांदे। लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। अब्बू कौन हुंदा है? अपनी औलाद दी हर गल सह जांदे, होर भी होइयां दिल दियां दिल विच ले जांदे। अपनी औलाद दी हर गल सह जांदे, होर भी होइयां दिल दियां दिल विच ले जांदे। किसे भी दुख तो बच्चियां कोलों भजदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे। मेरे मुर्शद पाक दियां दो गल्लां। पहली गल आका फरमाते ने मैं अज दुनिया तू चला जाना, आका चले गए, गल पूरी हुई। हुजूर ने फरमाया बेटीए मेरे बाद जन्नत अंदर सब तू पहले तू आके मुलाकात करेंगी। नबी पाक दे बाद 6 महीने फातिमा ने रो रो के वक्त गुजारिया। एक दिन फातिमा रजी अल्लाह तआला अन्हा ने हसन हुसैन नुआया, कपड़े पवाए सोने कपड़े,
زینب تے امو کلثوم نو سونے کپڑے پوائے تے فاطمہ پترا نو بیٹیاں نو سینے لا کے آندھی پترو بیٹیو اج امی فاطمہ نو رج رج امی کہہ لو انج لگ دے جویں تواڈی ماں نے اج دنیا ہی چھڈ جانا ہے انج لگ دے جویں اج تواڈی ماں نے جدائیاں دے جانا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نو آئے فاطمہ کیوں رونی ہے حوصلہ کر فرمایا علی جدو میں دنیا تو چلی جاواں مینوں غسل تو آپ دیویں جنازہ آپ پڑھا لویں تے میری میت جنازہ رات نو لے کے جاویں اے باپا کیتیاں حسنین کریمین دی اماں زینب امو کلثوم دی ماں تے میرے پیارے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ دنیا تو چلی گئی اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اینیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈونا ہے ایویں بوا کھٹ کے کنے آنا ہے ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا لوکو انت وچھوڑا سینا ہے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا وفات پا گئیاں جا جنت اندر اپنے ابو نال ملاقات کی تھی او بات جڑی نبی پاک نے فرمائی سی بیٹیے میں دنیا تو جا رہے ہیں بیٹی رون لگ پئی فرمایا میرے بعد میرے کرانے چو سب تو پہلا جنت اندر تو میرے نال آ کے ملاقات کریں گی اللہ پاک نے مرشد پاک دیاں دونوں باتاں سچ کر دکھلائیاں آپ دیاں باتاں سچیاں آپ دیاں باتاں پوریاں کیوں نہ پوریاں ہون وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ ٹائم کافی ہو چکے اللہ میری توڑی سبنا دی آج دی حاضری قبول فرمائے انشاءاللہ اے پھر کدے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک اور مفتی اعظم مفتی کفایت اللہ شاکر صاحب سبنا دی محنت محبت قبول فرما یا اللہ میری ماما بہنا بیٹیاں خواتین دا آنا بھی قبول فرما اے بزرگ آئے نے بچے آئے نے دور دراز تو سبنا دی حاضری قبول فرما یا اللہ علماء دا بیان کرنا قبول فرما خواتین بیبیاں پہناں دا سننا بزرگاں بھائیاں دا سننا اپنی بارگاہ دے اندر قبول فرما یا اللہ جنہ دے امی ابو فوت ہو گئے نے انہوں دی قبرانو جنت دے باغ بن تے جنہ دے زندہ نے یا اللہ خدمت کرن دی توفیق دے دے رب ارحمہما کما ربیانی صغیرہ یا اللہ ساڑھے ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنا ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما
سکوٹی ادارے معافی ادارے سرکاری ادارے ساڑے تمام ادارے دی حفاظت فرما یا اللہ ساڑے ملک پاکستان دیاں سرحداں بارڈراں دی حفاظت فرما کشمیری مظلوم مسلمانہ دی مدد فرما کشمیری مظلومہ دی مدد فرما یا اللہ دشمنانو کافرانو ظالمانو تباہ و برباد کر دے اسلام اور اسلام والیاں عزت اور ترقی عطا فرما یا اللہ میری جماعت دے خطیب مولانا سیف الرحمان توحیدی صاحب دی محنتاں قبول فرما آئندہ جمعہ گلہ والے بہت بڑا سالانہ عظیم و شان پروگرام ہو رہے ہیں انشاءاللہ اتھے بھی آؤ گے نا اللہ کرے وہ پروگرام بھی انجی کامیاب ہو جائے اے جمیں تو اڈا ہر لحاظ نال پروگرام کامیاب ہے تے انی دعا کر لو اللہ قبول بھی فرما لے تے سیف الرحمان توحیدی صاحب دا 5 اکتوبر بروز جمعہ گلہ والا سالانہ کانفرنس اللہ پاک اس پروگرام نو بھی کامیاب فرمائے تے سیف الرحمان توحیدی صاحب دی محنتاں قبول فرمائے اور مفتی اعظم مفتی کفایت اللہ شاکر صاحب انہاں دے والدین نو اللہ پاک کروٹ جنت الفردوس در اعلیٰ مقام دے یا اللہ جنہ دے ماں باپ امی ابو دنیا تو بہن بھائی بچے تر گئے سبنا نو معاف کر کے درجات بلند کر دے قاری احمد حسن ساجد صاحب خطیب پاکستان یا اللہ قاری صاحب دے والدین نو کروٹ جنت الفردوس در اعلیٰ مقام دے قاری احمد حسن ساجد صاحب دی دینی خدمات قبول فرما قاری احمد حسن ساجد صاحب نو انہاں دے والدین واسطے صدقہ جاری اور نجات دا ذریعہ بنا دے یا اللہ جنہیں میرے بھائی بے اولاد نے نیک بیٹیاں اور بیٹے عطا فرما یا اللہ جنہ دی اولاد ہے ماں باپ دا تابع دار بنا یا اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے دکھ دور کر دے یا اللہ بیٹیاں دکھی نے یا اللہ اپنی رحمت نال بیٹیاں نو سکھ نصیب فرما مقدر اور نصیب اچھے کر دے یا اللہ سی گنہگار خطا کر پاپیاں جے ساڑھے گناہوں دی طرف دیکھیں کچھ نہیں ساڑھے پلے تیری رحمت دی طرف دیکھے جائے پھر بلے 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 ربا سانو معاف کر دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین ساڑھے